ودھ گئی حرص وزیراں اندر، دسدا نہیں کجھ پیراں اندر، ملاں نے وی کھیراں اندر دتا دین ڈبو۔ رو غریبا رو۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نے انتظار حسین مصطفائی۔ اج اسی لاہور دی سرزمین تے موجود ہاں۔ جیہڑا تسی ایہہ لوکیشن ویکھ رہے ہو، ایہہ لوکیشن ہے جناب ڈیفنس ایریا، فیز 8۔ مصطفائی صاحب نال کوئی رابطہ جوڑدے ہاں، انہاں نال گل بات کردے ہاں۔ السلام علیکم مصطفائی صاحب۔ وعلیکم السلام سر۔ مصطفائی، بڑی خوشی ہوئی تہاڈے نال مل کے، تسی بڑی سیوا کیتی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے سر، تہاڈا پیار ہے کہ تسی اپنے قیمتی ٹائم وچ سانوں ٹائم دیندے ہو۔ جی، جی۔ اللہ پاک تہانوں سلامت لاہور آئی، تہانوں ملن توں بغیر پچھاں واپس جاون واسطے دل وی نہیں کردا۔ بالکل، بالکل۔ تے اچھا، کتنی دیر توں تسی لاہور وچ مقیم ہو؟ سر، میں کم و بیش 6 سال توں لاہور دے وچ جیہڑا نا مقیم ہاں۔ اچھا، سوال تہاڈے نال ایہہ ہے کہ شہراں دی جیہڑی زندگی، ایہہ بہتر ہے یا کہ پنڈاں تھاواں دی؟ کیونکہ توں پنڈ دا بندہ ہے نا اصل وچ۔ سر، ویکھو، جیہڑی شہر دی زندگی ہے نا، ایہہ اک ہے مصروفیاتی زندگی۔ مصروفیات۔ مصروفیاتی زندگی۔ ایتھے صرف اور صرف لوکاں نوں کم تک ہی ہوندا ہے کہ صبح جناب اسی 10 وجے اٹھنا ہے، شام نوں رات 10 وجے تک کم کرنا ہے، فیر جناب سو جانا ہے۔ سانوں ایتھے گوانڈھی دا ہی نہیں پتا کہ اوہ کی کر رہیا تے کی نہیں کر رہیا۔ کی نہیں کر رہیا۔ جیہڑی اک پنڈاں دی زندگی اسی گزاری ہے اپنے حساب نال، تے اوہ فیر اک لطف اندوز زندگی۔ صبح جناب اٹھنا، ہاں جی، نماز پڑھن جانا، فیر اس بعد مسواک کرنا، قبرستان حاضری دینی۔ جی، جی۔ مطلب کہ اوہ جیہڑے اک پنڈ تھاں دا ماحول ہے، میں ایہہ چاہنا کہ لاہور توں زیادہ سانوں پنڈ دے وچ جیہڑا نا، اسی ہن 4-5 دن جانا ہوندا ہے، جی، جی۔ اوہ زیادہ اسی انجوائے کرنے آں۔ مطلب لاہور کم کرن، انجوائے کرن آودے گھر جاندے۔ اسی انجوائے کرن آودے گھر جاندے آں۔ جی ناظرین، تسی سن رہے ہو اور حقیقت ہے، اسی رات نوں غالباً ایتھے جیہڑے لوک نیں ساڈے سمیت، میں تاں آیا تے رات نوں لوک 2 وجے سوندے نیں۔ جی بالکل۔ 2 وجے سوندے نیں، اگوں فیر دن نوں اٹھدے نیں، 2 وجے اٹھدے ہونے نیں صاحب۔ ہاں جی۔ تے تسی کی کم کردے ہو؟ میں سر پراپرٹی the کم کر رہیا۔ اچھا۔ دو سٹیٹاں تے میں کم کر رہیا، ہاٹ لائن اسٹیٹ نال الحسین پراپرٹی۔ تے ایہہ کیہڑی جگہ تہاڈا دفتر ہے؟ ایہہ سر ساڈا ایئرپورٹ تے بالکل دفتر ہے۔ اک یاسر بروسٹ دے بالکل نال اے بی ہائٹ پلازہ ہے، اوہدے وچ ہے۔ اچھا۔ تے دوسرا ایہہ بالکل ہی ڈیوائن گارڈن دے نال ہے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے رابطہ نمبر، کوئی تہاڈے نال رابطہ کرنا چاہے؟ ہاں جی، کوئی بندہ اگر میرے نال رابطہ کرنا چاہے، پراپرٹی دے ریلیٹڈ کوئی چیز لاہور دے کسے وی جگہ تے خریدنی ہووے، سیل کرنی ہووے، جی، جی۔ رینٹ تے لینی ہووے یا کہ رینٹ آؤٹ کرنی ہووے، جی، جی۔ تے اوہ ساڈے نال رابطہ کر سکدا ہے۔ تے رابطہ نمبر؟ رابطہ نمبر ہے سر 0346 1390509، انتظار حسین مصطفائی۔ 0346 1390 509۔ 509۔ ایہہ رابطہ نمبر ہے جناب۔ اسی ایئرپورٹ روڈ تے موجود ہاں۔ ایہہ ایئرپورٹ روڈ ہے، نال چھاؤنی ہے اور نال ہی مصطفائی صاحب ہوراں دا گھر ہے۔ اتھوں اسی نکلے ہاں جناب، تے انشاءاللہ تعالیٰ تہانوں انہاں دے دفتر دا وی اسی نظارہ کراواں گے اگر ہو سکیا تاں۔ تے تسی ساڈے نال ہی رہنا۔